جدو اسی نماز واسطے کھڑے ہونے آنا تے آنے اللہ اکبر بزرگ اتنے بڑی پیاری بات کرتے ہیں اللہ والے فرماندے نے جدو بندہ کو غلطی کر لوے نا تے معافی لینی ہوئے تے کی کر دیا کناں نو ہاتھ لاؤنے ہیں کناں نو ہاتھ لاؤنے آنے پہلی معافی دے دیو اگاں غلطی نہیں ہوئے گی گویا کہ بندہ جدو نماز وچ کھڑا ہوندہ ہے کناں نو ہاتھ لا کے آندہ ہے اللہ اکبر اے اللہ پہ پچھلے میرے جنہیں گناہ نے انہاں دی معافی عطا فرما دے یا اللہ اگاں تو تیری نافرمانی نہیں ہوئے گی یا جس طرح ایک پانی دے اندر ڈوبن والا ہوندہ ہے پانی وچ ڈوبن والا جدوں ویندہ ہے میں پانی چ پیا ڈوبدا مینوں بچاؤن والا کوئی نہیں اپنے ہاتھ بلند کردا ہے کہ شاید مینوں کوئی ویکھے میرے ہاتھ ویکھے میرا ہاتھ پھڑ لے ایتھوں ڈوبن تو مینوں بچا لوے بندہ نماز واسطے کھڑا ہوندا ہے اللہ دی بارگاہ وچ ہاتھ چکدا ہے آندا ہے مولا میں گناہاں وچ ڈوبیاں غلطیاں وچ ڈوبیاں یا اللہ میں تیریاں نافرمانیاں وچ ڈوبیاں تیری بارگاہ وچ آیا میری باں پھڑ لے مولا مولا میری باں پھڑ لے میں تیری بارگاہ دے اندر ہاتھ پہ اٹھانا تاں کر کے اے بھی حکمت ہے اس دے اندر جدوں نماز واسطے کھڑے ہونے اللہ اکبر آنے تے ہاتھ بلند کرنے کناں نو ہاتھ لاؤنے تے کی آنے اللہ اکبر پھر بزرگ فرماندے نے انج کر کے فرمایا جویں اللہ اکبر کہندا ہے جویں کناں نو اپنے ہاتھ لاندا ہے فرمایا انج نہ ہوے انج کئی دوست انج اللہ اکبر کئی انج اللہ انج نہیں بلکہ ہتھاں دیاں ہتھیلیاں دا رخ بھی قبلے ول ہونا چاہیے ہتھاں دیاں میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم جدو تکبیر تحریمہ فرماندے سن نا آپ دے ہتھاں مبارکہ دیاں ہتھیلیاں دا رخ بھی قبلے ول ہوندا جویں اپنا منہ قبلے والے تکبیر تحریمہ کہن لگیا تیریاں ہتھاں دیاں ہتھیلیاں دا رخ بھی قبلے ول ہونا چاہیے گویا کہ بندہ اللہ دی بارگاہ وچ پیاندا ہے مولا میں خالی ہاتھ تیری بارگاہ وچ لے کے آیا انہاں نو اپنیاں رحمتاں نال تو بھر دے انہاں نو اپنیاں رحمتاں نال تو پڑھ دے اس واسطے اللہ دی بارگاہ دی اندر خالی ہاتھ لے تے تکبیر تحریمہ کہی دیئے تے پھر کی کریدا ہے قبلے ول منہ بھی قبلے ول تے ہتھاں دیاں ہتھیلیاں دا رخ بھی قبلے ول ہونا چاہیے اچھا ایتھے نا ایک بڑا مسئلہ ہے کہ اختلافی اے میں عرض کرنا کئی دوست جدوں تکبیر تحریمہ کہندے نا نماز کئی ایتھوں تک اللہ اکبر ایتھے تک ہاتھ چک دیں کئی ایتھے تک اسی ایتھے تک اے دے کی حکمت ہے اے بھی تو انہوں مسئلہ دسنا اصل مسئلہ کی ہے توجہ ہے تے ذوق نال کہہ لو نا سبحان اللہ اے مسئلہ توجہ دے نال سماعت فرماؤ اصل مسئلہ کی ہے ہاتھ کتھوں تک چکنے چاہیے نے تین طرح دی احادیث مبارکہ نے کنے طرح دیا ایک حدیث پاک کہ میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے تکبیر تحریمہ کہن لگے اپنے ہاتھ مبارک اپنے کندھیاں تک اٹھائے دوسری حدیث مبارکہ میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے اپنے ہاتھ مبارک تکبیر تحریمہ کہن لگے اپنے کناں دے برابر چکے تیسری حدیث مبارکہ میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے اپنے ہاتھ مبارک دے انگوٹھے جڑے نے کناں دی لو تک اینو لو بول دے نے اتھوں تک ہاتھ مبارک اٹھائے نے چند ایک میں حوالہ جات آپ حضرات دے سامنے عرض کرنا سب تو پہلے حدیث پاک جڑی میں عرض کرن لگا بخاری شریف بخاری شریف دی حدیث پاک ہے جس نو روایت کرنے والے جناب حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ آپ فرمان دینے ان رسول اللہ صلی اللہ علیہ وسلم کان یرفع یدئی حزو منکبئی آپ فرمان دینے میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم جدو نماز دی نیت بندے سن نماز پڑھن لگ دے سن تکبیر تحریمہ فرمان دے سن کان یرفع یدئی ہے اپنے ہاتھ مبارک کے تھوں تک اٹھان دے سن حزو من کے بئی میرے آقا ہاتھ مبارک اپنے کندیاں تک چک دے سی
کندیاں تک ایک حدیث پاک ہے. دوسری حدیث پاک مسلم شریف دی عرض کرن لگا ذوق نال کہنا سبحان اللہ. اے دوسری حدیث پاک جس نو روایت کرنے والے حضرت جناب مالک بن حویرث رضی اللہ تعالی عنہ نے مالک بن حویرث رضی اللہ تعالی عنہ روایت کر دینے آپ فرمان دینے ان رسول اللہ صلی اللہ علیہ وسلم کان اذا کبر رفع یدیہ حتی یحاذی بہما اذنیہ. مالک بن حویرث رضی اللہ تعالی عنہ کہندے نے میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم اذا کبر جدو تکبیر تحریمہ کہندے سن رفع یدیہ اپنے ہاتھ اٹھاندے سن کتھوں تک فرمایا حتی یحاذی بہما اذنیہ میرے آقا دے دونوں ہاتھ مبارک کناں دے برابر ہو جاندے سن. میرے آقا دے ہاتھ مبارک کناں دے جویں اس حدیث پاک نو جناب والا حضرت مالک بن حویرث رضی اللہ تعالی عنہ روایت فرمایا ہے. اس طرح اس حدیث پاک نو جناب والا حضرت وائل بن حجر رضی اللہ تعالی عنہ اور جناب حضرت ابو حمید ساعدی رضی اللہ تعالی عنہ یہ دونوں صحابہ کرام نے اس حدیث پاک نو روایت فرمایا. ذوق نال کہنا سبحان اللہ. سنن نسائی شریف اونچی کہہ سبحان اللہ. سنن نسائی شریف حدیث پاک دی کتاب صحیح ستہ دی معتبر کتاب حضرت وائل بن حجر رضی اللہ تعالی عنہ اس حدیث پاک دے راوی نے آپ فرماندے نے قال صلیتو خلف رسول اللہ صلی اللہ علیہ وسلم فلما فتح الصلاة کبر ورفع یدیہ حتی حاجت اذنیہ. وائل بن حجر رضی اللہ تعالی عنہ فرماندے نے میں مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم دے پیچھے نماز پڑھی جدو میرے آقا کریم نے تکبیر کئی کبرا ورفع یدیہ اپنے ہاتھ مبارک اٹھائے حتی حاجت اذنیہ اپنے ہاتھ مبارک کناں دے برابر کر لے. ہاتھ مبارک کے تو تک چکے اونچی کہہ لو کناں دے برابر میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم نے ہاتھ مبارک اٹھائے. جس طرح سنن نسائی دے اندر حدیث پاک ہے اسی طرح جناب والا حدیث پاک یہی حدیث پاک جناب والا مسلم شریف دے اندر حضرت وائل ابن حجر کو روایت کردہ حدیث موجود ہے. یہی حضرت وائل ابن حجر فرمان دینا میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم نماز میں پڑھتے سنا دین انہو رأى النبی صلی اللہ علیہ وسلم رفع یدیہ نا دخل فی الصلاة کبر حیال اذنیہ. فرمان دین میرے آقا کریم نے تکبیر تحریمہ کہن لگے اپنے ہاتھ مبارک چکے تے کناں دے برابر کر لے. یعنی مسلم شریف دے اندر بھی حدیث موجود ای حدیث پاک جناب والا سنن نسائی دے اندر موجود ای حدیث پاک جناب والا ابو داؤد شریف دے اندر بھی ہے. کچھ کہہ لو سبحان اللہ. ای حدیث پاک جناب والا ابو داؤد شریف صحیح ستہ دی معتبر کتاب اس دے اندر بھی حدیث پاک موجود ہے. روایت کرنے والے جناب یہی حضرت وائل ابن حجر رضی اللہ تعالی عنہ نے آپ فرمان دینے میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم جدو نماز پڑھنے واسطے کھڑے ہوندے سن فرمان دین فرفع یدیہ حتی حاجت اذنیہ میرے آقا اپنے ہاتھ مبارک اٹھاندے سن کتھوں تک فرمایا حاجت اذنیہ آپ دے دونوں ہاتھ دونوں کناں دے برابر ہو جاندے سن. دونوں کناں دے برابر ہو جاندے سن. بہرحال مسلم شریف نسائی شریف ابو داؤد شریف انہاں تیناں حدیث دیاں کتاباں نال ثابت ہویا حضرت مالک بن حویرث اور حضرت وائل بن حجر رضی اللہ تعالی عنہ دونوں صحابی پہ آندے نے میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم ہاتھ مبارک نماز کتھوں تک چک دے سن کناں دے برابر. اور پہلی حدیث بخاری دی میں حضرت عبداللہ بن عمر کو پیش کی تھی اس دے اندر ہے کہ آپ ہاتھ مبارک اٹھان دے سن کندھیاں دے برابر. اور تیسرا مرحلہ آگے باقی ہے. یہی جناب حضرت وائل ابن حجر رضی اللہ تعالی عنہ آپ حدیث پاک روایت فرمان دینے اور جناب والے حدیث پاک صحیح ستہ دی معتبر کتاب ابو داؤد شریف دے اندر حدیث پاک موجود ہے. ذوق نال کہلا سبحان اللہ.
وائل ابن حجر فرماتے ہیں قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم یرفع ابہامہ فی الصلاۃ الی شحمۃ اذنی. حضرت وائل ابن حجر رضی اللہ تعالی عنہ فرماتے ہیں میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم جدوں نماز واسطے کھڑے ہوندے سن تے آپ اپنے ہاتھ مبارک دے جڑے انگوٹھے نے کناں دے لو دے برابر کر لیندے سن. یرفع ابہامہ ابہام کہندے نے انگوٹھے نو. یرفع ابہامہ اپنے دونوں انگوٹھے فی الصلاۃ نماز وچ الی شحمۃ اذنی کانوں کی لو کے برابر. کانوں کی توجہ ہے تے کہہ لو نا سبحان اللہ. کناں دی لو دے برابر میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم اپنے ہاتھ مبارک اٹھاندے سن. اسی طرح جناب والا یہی حدیث پاک نسائی شریف دے اندر بھی یہ حدیث پاک موجود ہے. جلد نمبر اول صفحہ نمبر جناب والا اس کا 334 ذوق نال کیا نا سبحان اللہ. حضرت جناب حضرت وائل ابن حجر رضی اللہ تعالیٰ اوہی صحابی نے آپ فرماندے نے ان النبی انہو را النبی صلی اللہ علیہ وسلم اذا افتتح الصلاة رفع یدیہ حتی تکاد ابہامہ تحاذی شحمۃ اذنی. حضرت وائل ابن حجر فرماندے نے میرے آقا نماز پڑھ دے سن. فرماندے نے میں ویکھیا آپ صلی اللہ علیہ وسلم نے جدوں نماز شروع فرمائی اپنے ہاتھ مبارک جڑے نے فرمایا انہاں دے انگوٹھے کناں دی لو دے برابر بھی کیتے. کناں دی لو دے برابر کیتے. اسی طرح یہ حدیث پاک جناب والا مصنف ابن ابی شیبہ دے اندر بھی ہے. اسی طرح یہ حدیث پاک جناب طحاوی شریف دے اندر بھی حضرت جناب حضرت براء ابن عازب رضی اللہ تعالی عنہ کو روایت کردہ حدیث پاک طحاوی شریف دے اندر صفحہ نمبر 402 ہے. آپ فرماندے نے حضرت براء ابن عازب فرماندے کان النبی صلی اللہ علیہ وسلم اذا کبر الافتتاح الصلاة رفع یدیہ حتی یکون ابہامہ قریبا من شحمتی اذنی. آپ فرماندے نے حضرت براء ابن عازب فرماندے نے میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم نماز شروع فرمائی. آپ نے اپنے ہاتھ مبارک اٹھائے. آپ دے ہاتھ مبارک دے جڑے انگوٹھے سن کناں دی لو دے برابر ہو گئے. کناں دی لو دے برابر ہو گئے ہاتھ مبارک. تو بہرحال تین طرح دی حدیث سے مبارکہ میں تو انہوں سے آسطہ بھی جو پیش کیتیاں. کندیاں دے برابر ہاتھ چکنا, کناں دے برابر ہاتھ چکنا تے کناں دی لو تک ہاتھ چکنا. تین طرح دی حدیث سے مبارکہ سنی ہوندا ہے جڑا ہر حدیث دے منن والا ہوئے. سنی کون ہوندا ہے جڑا ہر حدیث دے منن والا ہوئے. ہن جڑے ایتھوں تک چک دے نے انہاں کندیاں والی حدیث تے عمل کیتا تے کناں والی تے عمل نہیں ہویا. بولو سمجھ آئی کہ نہیں آئی؟ ساڈے امام اعظم ابو حنیفہ رحمت اللہ علیہ اللہ دی قبر تے کروڑاں رحمتہ نازل فرمائے. اس جنے حضرت امام اعظم ابو حنیفہ رحمت اللہ علیہ انہیں تینہ طرح دیا احادیث مبارکہ رکھیاں. حضرت امام ابو حنیفہ رحمت اللہ علیہ آپ فرمایا انج کر کے ہاتھ چکو اے جڑے انگوٹھے نے کناں دے لو دے برابر ہو جان, اے جڑیاں انگلاں نے کناں دے برابر ہو جان, اے جڑا گوٹے کندیاں دے برابر روے. تینہ حدیثاں تے عمل ہو جائے. کی ہو جائے؟ تینہ حدیثاں تے عمل ہو جائے. کندیاں تک ہاتھ چکنا یہ بھی حدیث نال ثابت. کناں دے برابر ہاتھ کرنا یہ بھی حدیث نال ثابت. کناں دی لو تنگ انگوٹھے لانے یہ بھی حدیث پاک نال ثابت ہے. تینوں طرح دی حدیث مبارکہ میں تو انہوں سے حاصلتہ بھی جو پیش کیتیاں نے. تو امام اعظم ابو حنیفہ رحمت اللہ تعالی علیہ اہل سنت و جماعت دے امام انہاں فرمایا انج کر کے ہاتھ چکو کہ اے تواڈے انگوٹھے کناں دی لو دے برابر ہو جان, تواڈے ہتھاں دی انگلاں کناں دے برابر ہو جان گیاں, اے گھٹ جڑے نے کندیاں دے برابر ہو جان گے. تے تینوں حدیثاں تے بولو تینوں حدیثاں تے عمل ہو جائے گا. اس
ਅਸਲ ਵਜ੍ਹਾ ਹੁਣ ਦੂਸਰੇ ਹਜ਼ਾਰ ਤੁਹਾਨੂੰ ਕਈ ਕਹਿੰਦੇ ਹੋਣਗੇ ਤੁਸੀਂ ਕੰਨਾਂ ਤੱਕ ਹੱਥ ਚੁੱਕਦੇ ਇਹ ਕਿੱਥੇ ਲਿਖਿਆ ਕੰਨਾਂ ਤੱਕ ਹੱਥ ਚੁੱਕਦੇ ਹੋ ਕਿੱਥੇ ਲਿਖਿਆ ਉਹ ਭਾਈ ਪੜ੍ਹ ਕੇ ਵੇਖ ਮੁਸਲਿਮ ਪੜ੍ਹ ਲੈ ਅਬੂ ਦਾਊਦ ਸ਼ਰੀਫ ਪੜ੍ਹ ਲੈ ਸੋਨਾ ਨੇ ਨਿਸਾਈ ਇन्हां तमाम कुतुब दे अंदर हदीस पाक मौजूद है।